بسم الله الرحمن الرحيم. صديق نائب نبي دا سونا صديق میں کچی گل نہیں کردا پاکی تکی کے جڑے نہیں منن دے او خبیث لوگ او صدیق لوگ رتبہ ابو بکر سونے دا کمال ایک جملہ سنانا تے محبت نہ تسی کہنے سبحان اللہ پر جنی توجہ کریو رتبہ ابو بکر سونے دا کمال رتبہ ابو بکر سونے دا کمال ستا کج وی ویکھو ستا کج وی ویکھو سونے دے نال جنو ابو بکر نال پیار تو ویا چوکے کہو سبحان اللہ ستا کج وی ویکھو او سونے دے نال جڑے نہیں منن دے او خبیث لوگ او صدیق لوگ مالی اساسے علی دے حوالے مالی اساسے علی دے حوالے لیکن پیغمبر صدیق نالے او سمجھ آئی جے نبی اسلام فرمان دینے علی مکے آلین یا مانتا دے کہ تُو آ جائیں تے میں چلنا کندے نال ابو بکر نال اچھی بولو کندے نال مالی اساسے علی دے حوالے لیکن محمد صلی اللہ علیہ وسلم لیکن پیغمبر صدیق نالے جڑے نہیں ملن دے او خبیث لوگ او صدیق لوگ اللہ فرماندے نے رضی اللہ عنہم و رسول اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ جی جو